وكفى والصلاة والسلام على رسوله محمد المصطفى وعلى آله وأصحابه الذين هم أهل الصدق والصفاء أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الأمين الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. هدیہ درود و سلام صلاة و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا شفيع المذنبين الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. سب تعریف اس اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاق حضور محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم احد طفیل سن و نور ایمان عطا فرمایا. دعا ہے کہ مولا کریم آخر دم تک سڑی دلان دے اندر اے نور ایمان قائم دائم ثابت رکھے. شعبان المعظم دا آخری عشر ہے. اس تو چند دن بعد رمضان المبارک دا برکتاں بخششاں رحمتاں والا مہینہ ساڑھے کول رب دا رحمان مہمان بن کے آ رہے ہیں. اس مناسبت دے نال آیت کریمہ دی تلاوت کر کے میں ثواب حاصل کیتا تساں سن کے ثواب حاصل کیتا جس دے اندر میرے توڑے پروردگار نے ارشاد فرمایا یا ایہا الذین آمنوا اے ایمان والو کتب علیکم الصیام توڑے واسطے روزے فرض کر دیتے گئے کما کتب علی الذین من قبلکم جس طرح توڑے تو پہلے لوگاں تے روزے فرض کیتے گئے لعلکم تتقون روزہ اس واسطے فرض کیتا گیا ہے کہ تسی متقی پرہیزگار بن جاؤ. دنیا دے اندر انسان بے شمار قسمہ دیں لیکن نظریات اور عقائد مذہب دے اعتبار نال اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ونڈ فرمائی. پہلے سپارے دی شروع دے اندر فرمایا او لوگ جنہاں نے کفر کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہا کافرانو انذرتہم ام لم تنذرہم اگر انہانو میرے عذاب دا ڈر سناؤ یا نہ سناؤ فہم لا یؤمنون اے ایمان نہیں لے آنے گے. اے دے وچ کافران دا بیان ایک گروہ جڑے چٹے ننگے کافر پھر فرمائے وَمِنَ النَّاسِ کچھ لوگ من یقولو آمنا باللہ والیوم الآخر
آمنا باللہ و بالیوم الآخر، آخرت دے اتے بھی اسی ایمان رکھنے ہیں، اللہ دے اتے بھی ایمان رکھنے ہیں۔ کچھ لوگ یہ دعویٰ کر دیں کہ ساڈا اللہ تے بھی ایمان ہے، قیامت تے بھی ایمان ہے۔ رب کائنات نے ارشاد فرمائے وما ہم بمؤمنین، دعوت ایمان دا کر دیں مگر وہ مومن نہیں۔ وہ کون لوگ نے؟ واضح نشانی اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر بیان فرمائی، یقولون آمنا باللہ، اللہ نو اسی بڑا مننے ہیں، وبالیوم الآخر، اور آخرت دے اتے بھی ایمان رکھنے ہیں۔ اللہ دے اتے ایمان دا دعویٰ تے قیامت دے اتے ایمان دا دعویٰ۔ وضو کے فرض یاد کرو، نماز کی سنتے یاد کرو، تمہارا کلمہ ہی سیدھا نہیں ہے۔ اللہ دا نام لین گے، قیامت دا نام لین گے، رب نے فرمایا وما ہم بمؤمنین، او مومن نہیں۔ کیونکہ اللہ دے اتے ایمان اس وقت تک مکمل نہیں ہوتا جس وقت خدا دے پیارے محبوب دے اتے ایمان نہیں۔ فرمایا اللہ اللہ کرن، قیامت دیاں گلہ کرن، لیکن وہ مومن نہیں۔ انہاں دی پہچان ہے کہ ولیاں دی گل نہیں کرنگے، نبیاں دی گل نہیں کرنگے، صدیقین صالحین دی گل نہیں کرنگے۔ رب نے فرمایا پاویں جنہیں بھی کلمے پڑھن، نمازہ پڑھن، قرآن پڑھن، مومن نہیں۔ ایک فرمایا او لوگ نے جڑے اللہ تے بھی ایمان رکھ دیں، اللہ دے حبیب علیہ السلام تے بھی ایمان رکھ دیں، قیامت تے بھی ایمان رکھ دیں۔ فرمایا او پکے مومن۔ پھر رب نے فرمایا پہلے دو گروہ، کفار دا گروہ اور منافقین دا گروہ۔ منافق انہوں کہیں دن کہ جڑا کلمہ پڑھ کے دین دیاں گلہ کرے لیکن اللہ دے پیاریاں دی عظمت دی گل نہ کرے، نبی علیہ السلام دے کمالات دا ذکر نہ کرے۔ رب نے فرمایا مومن نہیں، نماز ہے مومن نہیں، قرآن پڑھ دیں مومن نہیں، کلمہ پڑھ دیں پر مومن نہیں۔ لہٰذا یہ کہنا صحیح نہیں کہ سارے مسلمان نے سارے ہی کلمہ پڑھے۔ رب نے فرمایا وما ہم بمؤمنین، لیکن رب نے فرمایا کہ انہاں دو گروہاں دا انجام کی ہوئے گا۔ ایک او جڑے کلمہ پڑھ دیں پر مومن نہیں، ایک او جنہاں نے چٹا کفر کیتا۔ پروردگار نے ارشاد فرمایا کافرانوں میں جہنم میں سٹاں گے، لیکن ان المنافقین فی الدرک الاسفل من النار، جنہ کلمہ پڑھ کے کفر کیتا۔ وما ہم بمومنین، جڑے مومن نہیں، کلمہ پڑھ دیں مومن نہیں، نماز پڑھ دیں مومن نہیں، قرآن پڑھ دیں مومن نہیں۔ رب نے ارشاد فرمایا کہ انہوں نے جہنم دے تھلے والے طبقے وچ فی الدرک الاسفل، جتے بالن پایا جاندے، دوزخ دے تندوراں دا او حصہ جتے بالن پایا جاندے۔ فرمایا کافر اتلے طبقے چون گے تو کلمہ پڑھ کے جنہ نبی پاک دیاں بے ادبیاں ولیاں دیاں بے ادبیاں کیتیاں وہ اتھے ہونگے جتے بالن پایا جانا۔ ان المنافقین فی الدرک الاسفل من النار، لیکن جڑے لوگ ایمان لے آئے، جنہوں رب مومن آکھے، ایمان لے آئے اور نیک عمل کیتے، فرمایا انہاں واسطے جنات ہی جنات، انہاں واسطے او باغات جنہاں دے تھلے نہران، دودھ اور شہد دیاں نہران، کوثر سلسبیل دیاں نہران، باغات ہر قسم دے اور ہر قسم دیاں نعمتاں، اے جنت ہے تے میرے حبیب علیہ السلام دے غلامہ واسطے۔ قرآن پاک کے اندر رب کائنات نے فرمایا کہ کافر اور منافق ایجنڈا انہاں دا ایک ہے، ایمان والے دا ایجنڈا اپنے، کافرہ دا ایجنڈا ہے، منافقان دا بھی اوہی ایجنڈا ہے۔ جو کافر چاندیں اوہی منافق بھی چاندیں۔ کافر چاندیں کہ توانو اپنے دین تو پھیر دیں، یہ بھی قرآن کے اندر رب نے فرمایا۔
اور فرمایا کہ کافر اور کافر یہود و نصارہ وغیرہ تواڈے دین دی پیروی نہیں کرن گے، وہ یہ چاہن گے کہ انہاں نوں دین تو پھیر دیتا جائے، حتی تتبع ملتہم، کہ تسی انہاں دے آکھے لگو، انہاں دے ایجنڈا پورا کرو، انہاں دا مشن پورا کرو۔ کافر تے یہی چاہندے اور منافق بھی یہی چاہندے کہ انہاں نوں دین تو پھیر دیتا جائے۔ منافق دی ایک پہچانے، ویسے قیامت دیاں گلاں کرن گے، ثواب حاصل کرو، اتنا کچھ پڑھو ثواب ملے گا، یہ ہوگا وہ ہوگا، قیامت برپا ہوگی، بھائی جان قیامت کے لیے کچھ کر لیں، لیکن جے کو نیکی دا کام کرے تو انہوں کہنے کے دا ثبوت ہی کوئی نہیں۔ نماز تو بعد کلمہ کہاں لکھا ہے؟ ثبوت ہی کوئی نہیں۔ بھی کلمہ پڑھن دا کوئی ٹائم مقرر یا فلاں ٹائم تے رب نے فرمایا کلمہ نہیں پڑھ سکتے؟ رب فرمایا نیکی دا کام ہے کرو، ذکر ہے کرو۔ قرآن پاک دے اندر رب کائنات نے ارشاد فرمایا اذا قضیتم الصلاۃ فاذکروا اللہ کثیرا، جدوں نماز ادا کر لو کثرت دے نال میرا ذکر کرو۔ تے سلام پھیر کے جے کلمہ شریف دا ذکر کریے کہاں لکھا ہے؟ ثبوت ہی کوئی نہیں۔ اذان دے نال درود و سلام کہاں لکھا ہے؟ ثبوت ہی کوئی نہیں۔ بھی اوکھا ویلا آ جائے، کوئی وبا پھیل جائے تے اذان نہ پڑھو کہاں لکھا ہے؟ ثبوت ہی کوئی نہیں۔ یہ بدعت ہے۔ ہر نیکی دے کام نو بدعت کہنا تاکہ لوکاں نو نیکی دے کام تو روکیا جائے، یہ منافقین دا ایجنڈا ہے۔ تے رب نے فرمایا ایمان والے دا ایجنڈا کی ہے، ہر دل دے اندر عشق مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی شمع روشن ہوئے، ہر زبان تے درود و سلام ہوئے، ہر زبان تے نبی دی عظمت دیاں گلاں ہوں۔ اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یا نبی یا نبی یا نبی یا علی رضی اللہ تعالی۔ رب نے ارشاد فرمایا کفار دے ایجنڈے تے نہ چلو، منافقین دے ارادیاں تے نہ چلو۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام جڑے پکے مومن نے انہاں دی اتباع کر لو، یہ رستہ وہی جڑا سیدھا جنت نو جاندا۔ من یبتغی غیر الاسلام دینا فلن یقبل منہ، اگر کوئی اسلام تو علاوہ کوئی اور دین لے کے آئے رب فرماتا میں کدی قبول نہیں کرا۔ اور کفار اور منافقین انہاں دی بولی نو ہر کوئی سمجھ نہیں سکتا، جس طرح بیماریاں نو ڈاکٹر سمجھ دے اس طرح انہاں بیماریاں نو علماء حق سمجھ دے۔ بعض اوقات کیا جاتا ہے کہ ہم انسانیت کی خدمت کرتے ہیں، مذہب کی بنیاد پر ہم نہیں یہ دیکھتے کہ یہ مسلمان ہے، یہ کافر ہے، یہ وہابی ہے، یہ سنی ہے، یہ شیعہ ہے، ہم انسانیت کی بنیاد پر کرتے ہیں۔ اے بولی سمجھو اے دے وچ کچھ ہو رہے تھے اتے کچھ ہو رہے۔ انسانیت کی بنیاد پر اگر مدد کرتے ہیں تو پھر کشمیر ظلم کیوں ہوئے؟ اگر انسانیت دی بنیاد تے ہیلپ اور مدد رفائی کام کیتے جاندے تو پھر افغانستان دے اندر کی کچھ ہویا، عراق دے اندر کی کچھ ہویا، فلسطین دے اندر کی کچھ نہیں ہو رہا۔ یہ بولی دس دیئے کہ انسانیت کی بنیاد پر مذہب کی تفریق ختم کر کے اللہ اکبر انہاں ملکان دے اندر پھر مسلمانہ دی امداد کیوں نہیں کیتی جاندے جڑے غیر مسلمان دے ملک؟ صرف چند اسلامی ملکان دے اندر پھیلا کے انسانیت کی بنیاد پر۔ اللہ اکبر کشمیر اچھ انسانیت ہے ہی کوئی نہیں، فلسطین اچھ بھی انسانیت کوئی نہیں، جو ہوندہ ہے ہوندہ اے ہوندے سامنے کرونے یہ بعد پتہ لگے گا یہ پیچھے کیس ان قریب ساریاں گلنا کھول کے سامنے آ جائیں۔
لمبے چوڑے ایجنڈے جڑے کسی دے وہم و گمان دے اندر بھی نہیں، عالمی سازش دا ایک حصہ ہے۔ اور پھر جی جمعے دے دن 12 بجے سے 3 بجے تک لاک ڈاؤن، کرفیو، 44 اوپر سے آرڈر آیا، تو جمعہ بھی دے سانو اللہ نے اتوں حکم دیتے ہون تیاریاں ہو رہی ہیں، چھریاں تیز کیتیاں جا رہی ہیں رمضان واسطے، اتراویاں روکو، ایجنڈے باہر ہون، عمل پاکستان دے اندر، اسلامی ملکان دے اندر، نعوذ باللہ من ذالک۔ لیکن مفتی منیب الرحمان صاحب دی عظمت نو سلام، جنہوں نے کہا کہ اللہ رسول کے احکام کو معطل کرنے کا اختیار کسی کو نہیں ہے، مسجدیں بند نہیں کر سکتے، لاک ڈاؤن کا اطلاق مسجدوں پر نہیں ہوگا، انہوں دی عظمت نو سلام، اللہ اکبر۔ انہوں نے کہا تراویاں بند نہیں ہوں گی، رمضان کی برکتیں بھرپور حاصل کریں، لیکن یہ نہیں سمجھ آتی جمعہ دا دن عظمتاں والا دن ہوئے، برکتاں والا دن ہوئے، استغفار دا دن ہوئے، نیکیاں کمان دا دن ہوئے، تو جمعہ دے ٹائم تے 12 سے 3 بجے تک 44 سخت کر دو، کیوں کرو؟ اتوں حکم آئے، امریکائی چوں، اسرائیلی چوں حکم آئے۔ سب تو پہلے وہ حکم حرمین شریفین تے لاگو ہے، ورنہ حرمین شریفین تے بند کرنے کو تصور بھی نہیں سکتا۔ اتنی دنیا دی بدترین حکومت جنہیں کعبہ شریف نے بھی تالے لا دیتے، مسجد نبوی شریف نے بھی تالے لا دیتے، کیونکہ اتوں آرڈر آئے۔ لیکن رب دا حکم کیے، یا ایہا الذین آمنوا، اے ایمان والو، کتب علیکم الصیام، تواڈے واسطے روزے فرض کیتے گئے، جس طرح نماز فرض فرمائی، حج فرض فرمایا، زکاة فرض فرمائی، پہلیاں امتاں تے بھی نماز روزہ حج زکاة، پہلیاں امتاں تے بھی روزے فرض کیتے گئے، ایمان والیو تواڈے واسطے بھی روزے فرض کر دیتے گئے۔ ماضی دے اندر بھی پابندیاں وہ جی ہوندیاں رہی ہیں، سہری کے ٹائم سپیکر استعمال نہ کریں، اعلان نہیں کر سکتے، سہری اور افطاری کا اعلان نہیں کر سکتے، سپیکر بند کرو۔ مقصد کی سی؟ اتوں آرڈر آئے، پینٹاگون تو، واشنگٹن تو، اور اسرائیل تو حکم آئے۔ نعوذ باللہ من ذالک۔ رب فرماتا میں نماز بھی فرض کی تھی، کوئی معطل نہیں کر سکتا، میں روزہ فرض فرمایا، کوئی معطل نہیں کر سکتا، اللہ رسول دے احکام نو کون معطل کر سکتا؟ لیکن ترکی دے صدر دی عظمت نو سلام، جنہیں کہا پوری دنیا دیا مسجداں بند کرنی انت کر دیو، پر ترکی دیا مسجداں بند نہیں ہونے گیا۔ کاش کہ پاکستان کے اندر بھی کوئی ایسا مجاہد پیدا ہو جاندہ، لیکن مفتی صاحب دی عظمت و سلام جنہاں نے دین دا حکم انج سنایا ہے جویں اللہ رسول دا حکم سنان دا حق ہوندا ہے۔ ایک کرونا صرف مسجداں کیوں دوڑ دے؟ جتھے امداد تقسیم کیتی جاندی، پیسے لے لو جی 12-12 ہزار آکے لے لو، اتھے کرونا کیوں نہیں آندا؟ بڑا سیانا ہے کرونا۔ مسجداں دا رخ کردہ ہے، خانے کعبے دا رخ کردہ ہے، مسجد نبی شریف دا رخ کردہ ہے، فحاشی اور بے حیائی اڈیاں نہیں جاندہ۔ 44 ہے پابندیاں ساریاں مسجداں ٹارگٹ تاکہ دین دے شاعر تو روکیا جائے، لیکن دین دے شاعر نو کدی معطل نہیں کیتا جا سکتا۔ کتب علیکم الصیام، روزے بھی فرض کر دیتے گئے، نماز تراویح رات کے اندر لجپال نبی علیہ السلام نے ارشاد فرمایا، من صام رمضان ایمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه
فرمایا روزہ رکھو جڑا روزہ رکھے گا او دے اگلے پچھلے سارے گئے نماز بخشش دا ذریعہ روزہ بخشش دا ذریعہ زکات مال نو اپنی خوراک نو اپنی اولاداں نو پاک کرن دا ذریعہ حج بھی گناہ بخشا دیندا ہے سرکار نے فرمایا جڑا حج کر کے آئے اس طرح گناہ تو پاک ہوندا ہے کہ جویں اج اودی ماں نے جنیا اودے ذمہ گناہ ہے ہی کوئی نہیں تو سرکار نے فرمایا کہ جڑا وضو کردا ہے جتھے جتھے وضو دا پانی پھردا جائے گا گناہ چڑھدے جانے جتنے قدم چل کے آئے نماز واسطے ایک ایک قدم تے ایک ایک درجہ بلند ایک ایک گناہ معاف فرشتے قدم لکھ دیں بندہ نمازی قدم چلدا پہ فرشتے لکھ دے پین 1 2 3 4 5 قدم جمع کر رہے ہیں ٹوٹل کتنے ہوئے اتنیاں نیکیاں نامہ اعمال دے اندر اور زیادہ جمع ہو جانے پھر نماز پڑھے تو سرکار نے فرمایا نماز پڑھ کے جدوں گھر جاندہ ہے گناہ تو پاک ہو کے جاندہ ہے تے کروں چلن لگیا جدوں نماز دا ارادہ کردہ ہے تو سرکار نے فرمایا پھر وہ اللہ دی پناہ وچ ہو جاندہ ہے اللہ دی حفاظت وچ ہو جاندہ ہے روزے دار روزے دی نیت کرے اللہ دی حفاظت وچ ہو گیا تیرا بھی ارشاد فرماندہ ہے لعلکم تتقون اے روزہ تواڈا تربیتی کورس ہے ایک مہینے دا جڑا تانوں متقی پرہیزگار بنا الصوم جنت جویں تلوار نیزے تیر انہاں واسطے ڈال ہوندی کہ تیراں دے وار تو نیزیاں دے وار تو تلواراں دے وار تو بندہ بچ جاندا جے ڈال استعمال کرے تو فرمایا روزہ بھی ڈال ہے شیطان دا کوئی وار بندے تے کامیاب نہیں ہو سکتا الصوم جنت روزہ بے حیائی اور برائی دے کمہ تو بھی روک دے نماز بے حیائی برائی دے کمہ تو روک دے رب چاند ہے کہ میرے منن آلیاں دا کمیونٹی معاشرہ ایسا پاک معاشرہ ہوئے جڑا جرائم تو پاک اللہ اللہ کرنے والے لوگ ہون توبہ کرنے والے لوگ ہون خواہشات تو بچن والے لوگ ہون توبہ استغفار کر کے رون تون چکن والے لوگ ہون رب چاہتا ہے ایسا معاشرہ قائم ہونا چاہیے تو روزے نماز تو بغیر تو ممکن ہی نہیں پتہ نہیں ہونا حج نو بھی معطل کرن دیاں شاید تیاریاں ہو رہی ہیں اللہ تعالیٰ ساڑھے حالتے رحم فرمائے لاجپال نبی علیہ السلام نے فرمایا من قام رمضان ایمانا واحتسابا قد غفر له ما تقدم من ذنبه جڑا نماز تراویح ادا کرے قد غفر له ما تقدم من ذنبه فرشتے لکھ لے کے تھک گئے انہیں ابھی جھوٹ بولیا انہیں گلہ کیتا انہیں بد زبانی کیتی اے جرم کیتا اے گناہ کیتا فرشتے لکھ لے کے تھک گئے کہ رمضان دا مہینہ آ جائے وہ نیت کر لے کہ یا اللہ تیری رضا واسطے روزہ بھی رکھاں گا تیری رضا واسطے تراویحاں بھی پڑھاں گا قرآن بھی سناں گا تے رمضان 1 2 3 جننے ہو سکے قرآن پاک میں آپ بھی ختم کراں فرمایا کہ پچھلے سارے رجسٹر صاف ہو گئے فرشتے لکھ لے کے سارا سال تھک گئے رمضان دا مہینہ آیا رب دی بارگاہ وچ آ کے جھک گیا قرآن ختم کیتے قرآن دی تلاوت تراویحاں دے اندر سنی تراویحاں ادا کیتیاں روزہ ادا کیتا روزہ رکھیا تے ارشاد فرمایا اور رجسٹر سارے صاف ہو جان کے جڑے فرشتے پورا سال لکھتے رہے روزے آن گے تو سانو کچھ دے کے جان گے ساڑھے کو لے کے کچھ نہیں جانا سرکار نے فرمایا رمضان شریف دا مہینہ طلوع ہو جائے جہنم دے سارے دروازے بند ہو جائیں جنت دے سارے دروازے کھول دیتے جائیں شیاطین زنجیران دے اندر جکڑ دیتے جان دیں شیطان قید ہو جان دیں دعا کرو کہ روزے رکھنا لے قید نہ ہون کران دے اندر تراویحاں پڑھنا لے کراں وچ قید نہ ہون
اللہ دی بارگاہ وچ آ کے جھکن تے رب دی بارگاہ وچوں دی رحمتیں دے خزانے وچوں کچھ نہ کچھ لٹ لے. محنت کرنا عمل کمانا بندے دا کام تے اتے پھل لگانا میرے پروردگار دا. رب فرماتا کوئی آئے تے صحیح میری بارگاہ وچ لیکن افسر بند کمریاں وچ بیٹھ کے ایئر کنڈیشن کمریاں وچ بیٹھ کے فیصلے کر دیں جمعے کے ٹائم پر چوتاری ڈبل کر دیں. کتنی عجیب چیز ہے. یہ لوکاں نوں کہو بھی مسجدیں چاہو رجوع کرو اللہ رسول دی طرف توبہ استغفار کرو. قیامت دی نشانیاں بھی ظاہر ہو رہی ہیں تے اپنی قبر واسطے اپنی قیامت واسطے کوئی تیاری کر لو. لیکن یہود و نصارا چاہندے ہیں کہ اے لوگ اپنے دین نو چھڑ دیں نمازی گھٹ جان روزے دار گھٹ جان. پہلے فحاشی بے حیائی اور یانی پھیلائی گئی انہاں نو کمزور کرو کیونکہ جس قوم دے اندر بے حیائی فحاشی اور عریانی عام کر دیتی جائے وہ پھر اللہ دا عذاب تے آنا ہی ہوندا ہے. ایمان نو کمزور کرنے والی چیزاں نے بے حیائی ایمان کمزور کر دے حرام دی کمائی ایمان نو کمزور کر دی. تے جس جسم دے اندر حرام لقمہ چلا جائے بہت کم ہی ہوندہ ہے کہ وہ دی آنکھیں کوئی توبہ دا آنسو کوئی نکل آئے. بہت کم ایسا ہوندہ لقمہ حلال دا ہوئے کم سون ہون اللہ رسول دی رضا والے ہون پھل او دیتی لگتا ہے. اللہ تعالیٰ سانو اللہ رسول دے حکم دوتے عمل کرن دی توفیق عطا فرمائے. اور کسے بادشاہ یا حکمران نو قرآن حدیث دے اندر کوئی اختیار نہیں کہ اللہ رسول دے کسے حکم دے کہ کوئی رکاوٹاں کھڑیاں کرن. اللہ رسول دا حکم ہے او دی پابندی حکمرانہ واسطے بھی لازم افسراں واسطے بھی لازم تے ایمان والے واسطے بھی لازم. لہٰذا اللہ رسول دے کسے حکم نو کوئی بھی معطل نہیں کر سکتا. اللہ دے گھر آباد ہونے چاہیے اپنی نویاں نسلاں نو اللہ دی بارگاہ وچ چکن والا بنا دے. 5 ٹائم آ کے اللہ دی بارگاہ وچ چکن قرآن پاک دی تلاوت کر کے زیارت کر کے اپنے سینے بھی روشن کر اپنی قبراں بھی روشن کر. اور پھر لاجپال نبی علیہ السلام نے فرمایا کہ ایک آدمی پہلی وچ جا رہا سی پہلی وچ زمین نو پانی لا رہا سی اپنے باغ نو پانی لا رہا سی. بدل آئے بڑی تیزی دے نال تے بدلاں وچوں آواز آئی اے بدلو فلاں دی پیلی نو سیراب کرو. دوسرا دیاں پیلیاں نو پانی میسر نہیں بدلاں دے فرشتے نو حکم ہو گیا کہ فلاں دی پیلی نو جو آ کے برساؤ سیراب کرو. ویکھن والے ویکھدے ہیں کہ آواز بھی اساں سنی ہے بدل بھی دوڑ دے ہوئے جاندے پین او دی پیلی دے اوتے جا کے بدل رک گئے تے برسنا شروع کر دے موسلادھار بارش. ایک بندے دے دل تجسس پیدا ہویا وہ کیا جا کے سلام لیا اس آدمی نال جڑا باغ نو پانی لا رہا سی باغ دی خدمت کر رہا سی. سلام لیا اللہ دے بندے اے باغ تیرا ہے اے زمین تیری ہے. کہنے لگا جی میری. انہوں نے کہا تو یہ دس بھی عمل کی کرنا ہے. انہوں نے کہا میرا عمل ہے کہ جدو میری زمین پیداوار دیں دی سب تو پہلے میں اللہ دے رستے دے اندر اللہ دا حصہ کر دیں. جڑا حصہ غریب یتیم بیوہ مسافر جڑے حقدار نے انہاں تک انہاں دا حق پہنچا دینا. باقی ایک حصہ میں رکھ لینا اپنے گھر والیاں واسطے بھی سارا سال استعمال کر دے رہنے تے ایک حصہ پہلیاں دیا میں اگلے سال 20 پاؤن واسطے رکھ لینا. انہوں نے کہا پھر یہی گل ہے پہلے تو اللہ دا حق ادا کرنا ہے اللہ دے بندیاں دا حق ادا کرنا ہے. غریب یتیم بیوہ مساکین دین پڑھن والے لوگ دین سکھن والے دین سکھن واسطے ماں باپ کو چھڑ کے کاروبار چھڑ کے وقف نے کہ قرآن حدیث پڑھا. انہوں نے کہا بھی تیرے مال دے اندر برکت بلکہ آسمانہ تو مدد تیری یہ نازل ہوئی ہے کہ لوکاں دیا زمینہ
پیاسین تے بدلاں وچوں آواز آ رہی سی میں تینوں کیوں پوچھے سوال کیتا بھی تو کون ہے کی عمل کرنا ہے میں تاں پوچھا بھی بدلاں وچوں آواز آ رہی سی اس کے حدیقت فلان انہوں پوچھا بھی تیرا نا اوہی ہے انہوں نے کہا میرا نا یہی ہے انہوں نے کہا اس نام دی آواز میں بدلاں وچوں سنی حکم جاری ہو گیا بارش دی ضرورت ہوئے تو بارش نہ آئے بارش دی ضرورت نہ ہوئے تو بارش آ جائے فصلوں دا نقصان ہوئے سمجھو کہ فصلوں والے اللہ دے رستے وچ خرچ نہیں کر رہے اللہ دا حق نہیں ادا کر رہے تو جدی رزق دے اندر برکت ہوئے سمجھو کہ انہیں اللہ دا بھی حق ادا کیتا بندیاں دا بھی حق ادا کیتا حق والے انہوں نے حق پہنچا دیتا کسی دا حق کر نہیں رکھا کچھ لوگ سمجھ دیں کہ شاید دین نال مال کٹ دے لیکن نہیں دین نال مال دے اندر برکت ہوندی ایدی مثال آخر دے اندر سن لو بزرگان دین فرماندن مولانا روم بھی فرماندن مثنوی شریف دے اندر آپ فرماندن کتی کنے بچے دین دی تے بکریاں کتی حرام ہیں بکریاں حلال نے بکریاں کٹ بچے دین دیا کتیاں زیادہ بچے دین دیا بکریاں زبا بھی ہوں دیا زبا ہوں دیا حلال جانور دے طور تے انہاں دی قربانی بھی دیتی جاندی ہے اگلے سال بکریاں پچھلے سال نالوں زیادہ مارکیٹ دے اندر آ جاندی تو کتی دے بچیاں دی قربانیاں نہیں ہوں دیاں گوشت نہیں کھایا جاندہ تے جمدیاں بھی زیادہ نہیں لیکن بکریاں دا ٹوٹل کر لو بھی دنیا کتنی ہیں تے کتیاں دا کتی دی اولاد دا ٹوٹل کر لو وہ تھوڑے ہونگے جڑے حرام والے تے حلال والے دے جو اتنی برکت ہوندی ہے کہ پچھلے سال نالوں بھی زیادہ ہو جائیں تے رب ارشاد فرماندا ہے الباقیات الصالحات وہ نیکیاں نے جڑیاں تواڈے کول باقی رہن گیاں ہر چیزیں تھے رہ جائے گی لیکن وہ نیکیاں ہونی جڑیاں تواڈے نال قبر وچ بھی جان گیاں قیامت والے دن بھی تواڈے نال الدنیا مزرعۃ الآخرہ نماز روزہ حج زکات رب رسول دے فرائض انہاں دے اندر کمی کوتاہی نہیں ہون دینی چاہیے اللہ دی بارگاہ وچ بندہ سرخرو ہو جائے دنیا وچ بھی سرخرو آخرت وچ قبر و حشر دے اندر بھی سرخرو تے ہمیشہ رہن والیاں اور نیکیاں نے جڑیاں بندے دے نامہ اعمال دے اندر ہوندیاں اوہی قبر وچ بھی نال جانیاں اکھاں میٹدیاں نال ہی جائیداد چھڑ کے چلا گیا خالی ہاتھ گیا پچھلے نے بہ کے حساب کرنا شروع کر دیتا کدے حصے وچ کنے ہوندے میرے حصے وچ کیا ہوندا ہے وراثت دی تقسیم اختلافات عدالتیں جاؤ ایک دوجہ دے فیرن کرو نعوذ باللہ من ذالک دنیا پیچھے لیکن جڑے لڑائی کر دے رہے جائیداد پیچھے جدوں انہاں مرنا ہے وہ بھی خالی ہاتھوں نہ قبر دے اندر جانا ہے انہاں دے پچھلے پھر بندوقاں پھڑ لینی اے پہلی میرے حصے چاہندی ہے فلاں چیز میرے حصے چاہندی ہے اینا بینک بیلنس میرے حصے وچ آوندا ہے تیرے حصے وچ کیا ہوندا تو دس اے فکر اکھاں میٹ دے نال شروع ہو جاندی تے جدوں قبر وچ جانا ہے خالی ہاتھ چند گز کپڑا 2 گز زمین تے پھر او نیکیاں جڑیاں اپنے ہتھاں دے نال کمائیاں قبر دے اندر یا جنت دا باغ بنا دین گیاں تے یا پھر اپنے ہتھاں نال کمائے ہوئے برے عمل اللہ رسول دی نافرمانیاں تے قبر نو دوزخ دے تندوراں چ تندور بنا دینی لیکن رب فرماندا ہے مرن تو پہلے توبہ کر لو جڑا میں موقع دیتا ہے مہلت دیتی ہے جب موت آ جائے گی پھر توبہ دی مہلت نہیں ہوئے ساری زندگی فرعون نو موسیٰ علیہ السلام کے اندر ہے بھی اللہ دیتے ایمان لیا نہیں ایمان لیا تو جدوں دریائے نیل دے اندر غوطے کھان لگ پیا تو پھر کہندا ہے آمنتو بے رب ہارون و موسیٰ علیہ السلام اور ہارون علیہ السلام دے رب تے میں ہونے ایمان لیا رب نے فرمایا ان مرن دے وقت موت ویکھ کے ایمان تیرا قبول نہیں لیکن میں پھر بھی کریم ہاں اجر تینوں اتنا دے دیاں گا کہ قیامت تک تیری لاش دی حفاظت کراں
فرعون نمرود ورگیاں واسطے اگر اتنا اجر ہے تے ایمان والیاں واسطے کتنا ہوئے. حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز ساڑھے دل تے اثر کرنی چاہیے. رمضان شریف دا مہینہ آ رہا ہے تے کمر بستہ ہو جائیے, لنگوٹا کس لئیے. کمر بستہ دا معنی لنگوٹا کس لو, رمضان شریف آن والا اللہ دا مہمان مہینہ جلوہ گر ہون والا ہے تے برکتاں لے کے آئے گا, ساڑھی چولی کچھ پا کے جائے گا. اسی تیار ہو جائیے کہ اللہ تعالیٰ دے مہمان کو لوگوں کو برکتاں حاصل کر لئیے, اپنی نجات واسطے, بخشش واسطے, موت واسطے, قبر واسطے, حشر واسطے, جو ہو سکتا ہے اسی کر لئیے. انہیں تو نیت کریے, اپنی اولاد نو بھی تراویاں پڑھاواں گے تے بچیاں نو بھی کواں گے, بہناں نو کواں گے, عورتاں نو کواں گے, گھراں دے اندر قرآن پاک ختم کرو. تو پوچھا جائے بچیاں نو کہ رمضان شریف کنے قرآن پاک ختم کیتے ہیں, بیٹیاں نو پوچھا جائے, بچیاں نو پوچھا جائے, بہناں نو پوچھا جائے کنے کنے قرآن پاک ختم کیتے ہیں. اے نجات دا رستہ ہے, کامیابی دا رستہ ہے, فلاح دا رستہ ہے. اللہ تعالیٰ عمل کرن دی توفیق عطا فرمائے. اللہم صلی علی سیدنا مولانا